الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين صدق الله العظيم۔ باہروں شور آ رہا ہے، جڑے ساتھی باہر گلاں کر رہے نے انہاں کے گزارش ہے یا چلے جان یا اندر تشریف لے آن۔ جڑے ساتھی کھڑے نے اگے بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ تساں احباب نے علماء کرام خطبہ اعظام دے خطابات نو بڑی تفصیل دے نال اور بڑے ہی مدلانہ انداز دے اندر سماعت فرمائے۔ سب علماء دا اللہ بیان کرنا، تساں احباب دا سننا، اللہ اپنی بارگاہ دے اندر قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ عالم ارواح دے اندر اللہ نے 2 کانفرنساں کیتیاں نے۔ ایک کانفرنس دا عنوان ہے عظمت توحید اور دوجی کانفرنس دا عنوان ہے عظمت ختم نبوت اور رسالت۔ توحید دے موضوع تے جڑی کانفرنس ہوئی ہے اس دے اندر اللہ نے بریلویاں نو بلایا ہے، دیوبندیاں نو بلایا ہے، شیعہ نو بلایا ہے، اہل حدیث نو بلایا ہے، یہودیاں عیسائیاں نو بلایا، مجوسیاں نو بلایا، سارے نو بلا کے جنہیں ٹر گئے نے انہاں نو بھی بلایا، جڑے موجود نے اس جہان دے اندر انہاں نو بھی بلایا، جنہاں اجے قیامت تک آنا ہے انہاں نو بھی بلایا۔ سارے نو بلا کے اللہ نے ایک ہی سوال کیتا ہے، الستو بربکم، کیا میں تھوڑا رب ہے وا کہ نہیں؟ تھوڑا مشکل کشا ہے وا کہ نہیں؟ حاجت روا ہے وا کہ نہیں؟ مختار کل میں تھوڑا لجپال غریب نواز میں ہے وا کہ نہیں؟ سارے بے یک زبان یہ جواب دیتا ہے، قالو بلا، کیوں نہیں اللہ جی، تسی ساڈے رب ہو، تسی ساڈے مشکل کشا ہو، تسی ساڈے حاجت روا ہو۔ قالو بلا شہدنا، اسی اس بات تے پکے ہو گئے۔ کدوں تک؟ 1 سال واسطے، 2 سال واسطے، 10 سال واسطے یا 1500 سال واسطے؟ فرمایا نہیں، ان تقولوا یوم القیامہ، اسی قیامت تک اس بات تے پکے ہیں کہ تسی ساڈے مشکل کشا ہو، تسی ساڈے داتا ہو، تسی ساڈے حاجت روا ہو، تسی ساڈے مختار کل ہو، تسی ساڈے لجپال غریب نواز ہو۔ جدو دنیا تے آئے پھر داتے بھی کئی بنا لے، مشکل کشا بھی کئی بنا لے، حاجت روا بھی کئی بنا لے، مختار کل بھی کئی بنا لے، گنج بخش بھی کئی بنا لے، رنج بخش بھی کئی بنا لے، لجپال بھی کئی بنا لے، غریب نواز بھی کئی بنا لے۔ آئیے پورے دنیا دے اندر نظر پھیریے، کائنات دا چپا چپا ڈھونڈیے، آیا کہ کوئی ایسی جماعت اس روئے زمین تے موجود ہے، کوئی ایسا گروہ ہے کہ جیڑا اج بھی عقیدہ عالم ارواح والا اس زمین دی دھرتی تے ہے؟ دنیا کائنات دا چکر لگائیے، اج کوئی جماعت ایسی ہے اس زمین دی پشت دے اتے جنہاں دا عقیدہ ہے کہ مشکل کشا صرف اللہ ہے، حاجت روا صرف اللہ ہے، مختار کل صرف اللہ ہے، لجپال غریب نواز صرف اللہ ہے؟ میں پوری زمین تے نظر پھیری،
میں بلا مبالغہ یہ بات کہنا چاہنا کہ سوائے اہل حدیث تو اس زمین دی دھرتی تے کوئی نظر نہیں آیا کہ جدا یہ عقیدہ ہوئے کہ داتا صرف اللہ ہی ہے، مشکل کشا صرف اللہ ہی ہے، لجپال صرف اللہ ہی ہے، غریب نواز کائنات دے اندر گنج بخش رنج بخش صرف اللہ ہی ہے۔ آئیے اہل حدیث دا یہ عقیدہ ہے کہ زبان کٹی جا سکتی ہے لیکن کسی غیر اللہ نو مشکل کشا اور حاجت روا نہیں کہہ سکتی۔ اور دوسرا عقیدہ کہ اہل حدیث دا یہ عقیدہ ہے کہ گردن تن نالو جدا ہو سکتی ہے لیکن کسی غیر اللہ دے آستانے تے جھک سکتی، بولو جھک نہیں سکتی۔ دوسری کانفرنس اللہ نے جڑی کیتی ہے عالم ارواح دے اندر، او دے اندر وی آئی پی لوکاں نو بلایا، ایک ہوندا وی آئی پی، ایک ہوندا وی آئی پی لوگ۔ وہ کون نے؟ جنہاں نو دنیا تے بھیجنا ہے نبی بنا کے، جنہاں نو کتاباں دینیاں نے، شریعتاں دینیاں نے، اللہ نے دین دے کے دنیا تے بھیجنا ہے۔ انہاں انبیاء دی جماعت نو عالم ارواح دے اندر اللہ نے جمع فرمایا ہے۔ ذرا غور کیجئے، صرف انبیاء دی جماعت ہے، جیڑا نبی ہے اس کانفرنس چو باہر نہیں رہا، تے جیڑا نبی نہیں سائیاں نے اندر نہیں جان دیتا۔ اللہ نے سارے نبیاں نو کٹھیاں کر کے، سامعین کون نے؟ 1.25 لاکھ انبیاء، خطیب خود خدا ہے تے جلسہ عظمت مصطفیٰ ہے۔ اللہ لگے نے خطاب کرن۔ میں بغیر کسی تطویل تمہید تو اپنی بات میں شروع کرنا چاہنا، بڑی توجہ دے نال میری گزارشات نو سننا ہے۔ میں چاہنا کہ تو مٹھیاں تقریراں بتھیریاں سن لیاں نے، کوئی مسلک دے حوالے نہ بھی 4 گلاں ہو جان، توجہ میرے وار رہے۔ اللہ اپنے نبیاں نہ گل کر رہے نے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معکم من الشاہدین۔ آئیے ذرا غور کیجئے، فرمایا میرے آدم، میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے ہود، میرے شعیب، جی اللہ جی کی حکم ہے۔ فرمایا میرے انبیاء دی جماعت، میں تھوڑے نہ ایک گل کرنا چاہنا وا، نبی نبوت تاں ملے گی، شریعت تاں ملے گی، کتاباں تاں دیاں گا، وہ دی ایک شرط ہے اللہ جی دس دیو۔ فرمایا تھانو کلاہ نبوت نہ سرفراز کر دیاں، کتاباں بھی دے دیاں، شریعتاں بھی دے دیاں، میں دنیا کائنات دے اندر تھانو بھیج دیاں، تھوڑیاں نبوتاں، کتاباں، شریعتاں، امامتاں، خطابتاں دا سکہ جاری اور ساری ہوئے۔ اسی دوران ثم جاءکم رسول، عربی گرامر دی روح دے نال ثم تراخی واسطے آوندا ہے، اگے نون سکیلا دا لیا کے اللہ اپنے نبیاں نہ پار پا کے گل پہ کر دینے، وزن پا کے گل کر رہے نے۔ فرمایا میرے نبیو ثم جاءکم رسول، پھر رسول آ جائے مصدق لما معکم، وہ تھوڑے ساریاں دی تصدیق کرے، تھوڑے ساریاں دی تصدیق کرے۔ اللہ جی تسی دس دیو پھر آساں کی کرنا ہے۔ فرمایا اللہ تو مینو نبی، میرے نبیو دے آن تو بعد تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں جے چلانے، اپنیاں کتاباں دا نظام نہیں چلانا، اپنیاں شریعتاں دا نظام نہیں جے چلانا، اپنیاں امامتاں دے مسلیاں نو ویلیاں کر دینا ہے، اپنیاں خطابتاں دے دروازیاں نو بند کر دینا ہے۔ جدوں آ جائے اپنیاں نبوتاں، کتاباں، شریعتاں، امامتاں سارا کچھ چھڈ گئے، آمینہ دے لال محمد دا تابع دار بن جانا ہے۔ آئیے ذرا غور کریے، لَتُؤْمِنُنَّ بِهِ دا تجا ترجمہ کیے، فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ، میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے، تسا ساریاں نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے۔ ایک کنہ نو کیا جا رہے ہیں؟ بولو نبیاں نو کیا جا رہے ہیں۔ تیسرا ترجمہ لَتُؤْمِنُنَّ بِهِ، تسی دنیا دے امام بن کے آ رہے ہو، جا رہے ہو، تے جڑا آ رہا ہے وہ تھوڑے ساریاں دا امام بن کے آ رہا ہے۔
یعنی تسی دنیا دے امام تے جدوں او آ جائے تسا اپنی مصلی امامت نو ویلیاں کر دینا ہے. آئیے ہن بڑے بڑے عقل مند، بڑے بڑے دنا، بڑے بڑے ڈیرے دار اس مجمع دے اندر موجود نے، اہل حدیث موجود نے، بریلوی بھائی موجود نے، دیوبندی موجود نے. آئیے میں تیری عدالت دے اندر ایک فیصلہ رکھنا چاہنا. آمینہ دے لال دے آ جان تو بعد آدم نبی دی نبوت انہاں دے 10 صحیفیاں دا نظام نہیں چل سکدا. میرے پیغمبر دے آن تو بعد نبی شیش دے 50 صحیفے نبوت نہیں چل سکتی. میرے پیغمبر دے آن تو بعد نبی ادریس دے 30 صحیفے نبوت نہ چلے. نبی دے آن تو بعد نبی ابراہیم دے 10 صحیفے نبوت نہ چلے. میرے پیغمبر دے آن تو بعد نبی موسیٰ دی تورات تے نبوت نہ چلے. پیغمبر دے آن تو بعد نبی عیسیٰ دی انجیل تے نبوت نہ چلے. پیغمبر دے آن تو بعد نبی داؤد دی زبور تے نبوت نہ چلے. یہ صحیفے شامل کر کے 103 کتاباں نے جڑیاں گجرا والے دے کسے مسجد بہ کے نہیں لکھیاں، کسے مفتی نے نہیں لکھیاں، کسے مولوی نے نہیں لکھیاں، کسے پیر دے قلم نہ نہیں لکھیاں. یہ صحیفے کتاباں آسمان تو نازل ہوئیاں نے، منظم من اللہ نے، نبیوں تے نازل ہوئیاں نے. جدو آمینہ دا لال آ گیا ہن قیامت تک نہ کوئی صحیفہ چل سکتا ہے، نہ کوئی کتاب چل سکتی ہے، نہ کسی نبی دی نبوت چل سکتی ہے، نہ کسی نبی دی امامت چل سکتی ہے، نہ کسی نبی دی شریعت چل سکتی ہے، نہ کسی نبی دی خطابت چل سکتی ہے. پھر میں فیصلہ تیری عدالت چو لینا چاہنا. میرے پیغمبر دے آن تو بعد زمین تے بنن والی فقہ کیویں چل سکتی ہے؟ اج دے کسی امام تے مولوی پیر دا فتویٰ کیویں چل سکتا ہے؟ اے مسلک اہل حدیث ہے جتھے نبی دی شریعت آ جائے، آقا دی شخصیت آ جائے. وہ بولو کسے مولوی دا فتویٰ، گج کے بولو مولوی دا فتویٰ نہیں چلے گا. قیامت تک نواں نبی آنا، بولو جے نواں نبی نہیں تے نوی کتاب بھی. نواں نبی آئے گا تے نوی کتاب، وہ بولو لے آئے گا. نواں نبی آئے گا تے نواں دین آئے گا. نواں نبی آئے گا تے نوی شریعت. تے جے کوئی مولوی آکھے میری بات دین ہے، میری کوئی مفتی آکھے میرا فتویٰ دین ہے، فلاں امام دا قول دین ہے، نہیں. مولوی امام مفتی دی بات نو دین مننا گا لیکن وہ دی تصدیق مدینے چو ہوئے گی. پھر اسی وہ دی بات نو دین منن واسطے تیار ہاں. آئیے صحیح مسلم کتاب الایمان میں ایک مثال جاندیاں دے دیاں. حضرت عمر بن خطاب قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے اسی جگاں دے پیر کل بیٹھے ہاں، صحابہ بھی تشریف فرمانے. ایک سفید پوش نوجوان آیا ہے، صحابہ نو پھلانگدا ہویا ہوندا ہے. انہیں سفید رنگ دے کپڑے پائے نے، اس طرح جویں نال دے کروٹ کے آیا ہے. یہ دیتے سفر دے اثرات بھی کوئی نہیں. صحابہ نو پھلانگدا ہویا آیا ہے. میرے پیغمبر دے کول آ کے دو زانو ہو کے بہ گیا جویں تحیات دی حالت چ بیٹھا ہے. اپنا انہیں گوڈا پیغمبر دے گوڈے نال لا لیا ہے تے سوالاں دی بشار شروع کر دیندا ہے. بشار کی پہلا سوال کیتا ہے، آندا اسلام کی چیز ہے؟ آپ نے دسیا اسلام ہے وے. آندا صدقتا. پھر پوچھدا ایمان کی چیز ہے؟ آپ نے دسیا ایمان ہے. پھر آندا صدقتا. صحابہ نے ہے تے پینڈو بندہ لگدا ہے، اسی نے نو آندا جاندا کچھ نہیں، لیکن جدو سوال کردا ہے ایویں معلوم ہوندا ہے آندا کچھ نہیں. تے جدو تصدیق کردا ہے پھر سانو پتہ لگا سوال کرن والا پہلے بھی جاندا ہے. تیسرا سوال انہیں کیتا جی احسان کی چیز ہے؟ آپ نے دسیا احسان ہے وے. آندا صدقتا. چوتھا سوال کردا ہے قیامت کدوں آئے گی؟ آپ نے دسیا نہ سوال کرنے والے نو پتہ ہے قیامت کدوں ہونی ہے تے جدے کو سوال ہو رہا پتہ اینو بھی کوئی نہیں قیامت کدوں ہونی ہے. پنجواں سوال کردا ہے قیامت دیاں نشانیاں کی نے؟ آپ نے دسیاں نشانیاں ہیں نے. آندا صدقتا. اٹھ کے چلا گیا ہے. باہر جدو مسجد نبوی دے گیٹ دے قریب پہنچے ہے نا تے صحابہ نو آقا فرماندے نے سائل نو دوبارہ بلا کے لیاؤ. صحابہ مگر دوڑے، یہ گیٹ کراس کر کے باہر ہو گیا. صحابہ مگر باہر گئے، اگو بندہ نظر نہیں آیا. سجے کھبے ویک بندہ غائب ہو گیا. صحابہ نے کہتے اللہ رسول دے بندہ ہی غائب ہو گیا. فرمایا جان دیو کون سی؟ اللہ رسول نہیں. فرمایا ذاک جبریل. یہ کون سی؟ ذاک جبریل اتاکم لیعلمکم دینکم. اے میرے صحابیو اے جبریل سن،
अताकुम तुहाडे कोल जिबरील आया, क्यों आया? लियुअल्लिमकुम दीनकुम, ये तुहानू तुहाडा दीन सिखाण वास्ते आया। हुण जिबरील आउंदा किदी मर्जी नाल? बोलो बोलो, अल्लाह दी मर्जी नाल। आया किथे वे? मस्जिद नबवी दे विच आया। किन्ना च? सहाबा दे विच आया। किदे कोल? नबी दे कोल आया। बशरीयत दा लिबादा ओढ़ के, गल दी समझ आ रही ना? बशरीयत दा लिबादा ओढ़ के ते अरबी बोलदा आया, इनू पंजाबी नहीं आउंदी। हुण जिबरील नू पता सी कि इस्लाम है वे, ईमान है वे, एहसान है वे, क़यामत दी निशानियां है रे। ते जिबरील ने डायरेक्ट ही नबी दे कोल खलो के सहाबा नू डायरेक्ट ही क्यों नहीं बयान कर छड़िया? बोलो, उन्होंने चाहिए सी ना कि डायरेक्ट ही बयान कर सक, क्योंकि वही तो लैके आया, अल्लाह की मर्जी ना, वो वही डायरेक्ट ही बयान कर सक। पूछो इन मुफ्तियान इज़ाम से, उलमा इकराम खुताबा इज़ाम से कि जिबरील ने डायरेक्ट क्यों नहीं बयान किया? जिबरील दा अकीदा भावें आसमान तो वही लैके आया, वो वही अगर मैं डायरेक्ट बयान करांगा वो दीन ते शरीयत नहीं कहलवाएगी जब तक वही दे अल्फाज ज़बाने नबूवत ना अटैच होके नहीं जाएंगे। जिबरील दा अकीदा है कि वही उस वक्त तक दीन नहीं बन सकती जब तक वो तस्दीक आमीना दा लाल ना करे। तो मैं किसी तकबीर, अल्लाहु अकबर, मसलक अहले हदीस जिंदाबाद, अहले हदीस जिंदाबाद। जिबरील दा अकीदा है कि वही उस वक्त तक दीन बन सकती नहीं जब तक वो तस्दीक आमीना दा लाल ना करे। मैं किसी मौलवी ते पीर इमाम दी बात नू दीन किवें बनन दिया जिहदी तस्दीक मुहम्मद दी ज़बान ना करे? अगर तस्दीक करवानी है, शरीयत नू बनाना है, मनवाना है, तो मदीने वाले मुस्तफा दी मोहर लैके आओ। मोहर जदों मदीने च आएगी अहले हदीस मान जाएंगे इंशाअल्लाह। ठीक है, कयामत तक नवा नबी आउणा कुर्बे कयामत हज़रत ईसा अलैहिस्सलाम आउणगे। किथे? दमिश्क दे अंदर एक सफेद रंग दा मीनार है, वो मीनारा बन चुकी है। आका ने फरमाया सी कुर्बे कयामत बनेगा, उस मीनारे ते हजरत ईसा अलैहिस्सलाम दा नज़ूल होएगा। फरिश्तियां दे परां दे उत्ते एवें हाथ रखे होणगे। टाइम किहड़ा होएगा? फजर दी अजान हो चुकी होएगी, नमाज दा टाइम करीब होएगा। हजरत ईसा अलैहिस्सलाम दा उस मीनारे ते नज़ूल होएगा। सिर दे वाला चो पानी नुचर रहा है, पानी दे कतरात इवें लगणगे जिवें मोती हुंदे ने। हजरत ईसा अलैहिस्सलाम दा नज़ूल होया है। हजरत इमाम मेहंदी जिन्हां दा असल नाम मुहम्मद बिन अब्दुल्ला है, मुसल्ला इमामत ते नमाज पढ़ाने वास्ते मौजूद होणगे। हजरत ईसा अलैहिस्सलाम नूं आउंदियां वेखणगे, फौरन नबी दी हदीस ज़हन च आ जाएगी। अज पैगंबर दी हदीस सच्ची हो गई है। हजरत ईसा अलैहिस्सलाम तशरीफ ला आए ने। अल्लाहु अकबर। ते की आंदे ने? आ जाओ अगे, तुसी नबी हो, तुसी नमाज पढ़ाओ, असी थोड़े मगर नमाज पढ़ना चाहते हैं। इमाम मेहंदी मुसल्ला छड़ के परा हो जाएंगे। हजरत ईसा अलैहिस्सलाम की कहते हैं, नमाज तुसा पढ़ानी है, मैं थोड़े मगर पढ़नी है। क्यों? अज मैं नबी बन के नहीं आया, मुहम्मद दा उम्मती बन के आया वा। हुण नबी की कह रहे हैं? मैं उम्मती बन के आया। तो मिर्जा गुलाम अहमद कादियानी काना उल्लू दा पट्ठा की कह रहे हैं? मैं नबी बन के आया। उम्मती कह रहा मैं नबी बन के आया, तो नबी कह रहे मैं उम्मती बन के आया। देखो ना, उल्टी गंगा है। नबी कह रहा मैं उम्मती बन। एक मिसाल और सुन लो। हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु ने तौरात दा वर्का फड़िया। तौरात जिहड़ी है ना, ये आसमानी किताब है, पूरी किताब नहीं, सिर्फ इको ही वर्का। मौलवी तो पन्ना बनी फिरदे ने ना किताबां दियां, भाई हदीस तो ठीक है लेकिन ये लाल किताब ये फरमाती है। हदीस ठीक है, मेरी फिका ये कहती है। हदीस ठीक है, मेरे इमाम का कौल और इमाम का फतवा ये कहता है। हदीस ठीक है लेकिन मेरी अकल के खिलाफ है। हदीस ठीक है लेकिन मेरी कियास और राय के खिलाफ है। उठाइए, असूले करखी एक किताब है, मदारस के अंदर पढ़ाई जाती है, चंद सिफात ते मुश्तमिल है, ਉਹਦੇ अंदर कायदा दर्ज है। कुरान हदीस के मुकाबले च इमाम का कौल आ जाए, कुरान हदीस छड़ दो, कौल मान लो, कौल दर्ज है। आइए जरा गौर करिए। हजरत उमर बिन खत्ताब ने तौरात दा वर्का फड़िया है ते नबी अलैहिस्सलाम ने वेखिया मेरे पैगंबर दा चेहरा सुरख हो गया। हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, उमर तेरी मां तेनू गुम पाए, नबी दे चेहरे वल वेख।
حضرت عمر نے پیغمبر دے چہرے تے ویکھیا ہے تے آندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی. سونیا میں اللہ دے رب ہون تے اسلام تے دین ہون تے تھوڑے نبی ہون تے راضی ہاں. پتہ ہے الفاظاں دی عظمت کنی ہے جڑے الفاظ عمر نے کہے نے. جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ صبح دی نماز تو بعد مغرب دی نماز تو بعد ایک کلمے 3 دفعہ پڑھدا ہے ربا و بالاسلام دینا و بمحمد النبی. میں اس بندے نو قیامت دے دن ایتھوں ہاتھ تو پھڑ کے جنت چ داخل کر دیاں گا. اور دوسری حدیث آندی ہے جڑا بندہ ایک کلمے پڑھدا ہے فجر دی نماز تو بعد اللہ تے فرض ہے قیامت دے دن ایک کلمے پڑھن والا بندہ اللہ دی عدالت چاہے تے اللہ اس بندے نو راضی کرن. آئیے آقا علیہ السلام نے جدو سنیا ہے تے آقا فرماندے نے عمر خطاب دیا پترا گل دھیان نہ سن لے اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے اونے بھی آنا نبی بن کے نہیں آنا میرا امتی بن کے آنا ہے. تے اگے جڑی گل کئی لدے والے وڑیچ والے ہو سن لو. فرمایا لو کان موسیٰ حیّا او عمر اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جان تسی منو چھڈ کے موسیٰ دی اتباع کر لو. اگر تسی منو چھڈ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ اگر تسی منو چھڈ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ لزللتم تسی گمراہ ہو جاؤ گے. ہن ذرا گل تو فیصلہ آپ ہی کر لے نبی دا دروازہ چھڈ کے نبی دے دروازے تے جایا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے. اج نبی دا دروازہ چھڈ کے امتی دے دروازے تے جایا جائے بولو اور تسی فیصلہ آپ ہی کر لینا. اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی اور جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. اوے آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی. نبی دی حدیث آ جائے پھر کسے دے قول دی لوڑ بولو تے صحیح نا نبی دی ذات آخری ذات ہے پیغمبر دی بات آخری بات ہے. توجہ میرے ول خالص چھڈ کے نخالص دے مگر پھرنا ایک کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڈ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڈ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجاں بوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڈے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے. نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا یوسف اسروری. دین ہوئی ہے جڑا نبی دی زبان ہے بولو دین ہوئی ہے جڑا نبی دی زبان ہے. مجھ دا دودھ چونے او دے اندر لدے والے ورکاں دے نلکیاں دا پانی پا خالص نہیں او دے اندر ٹینکی دا پانی پا خالص نہیں او دے اندر نیسلے پا خالص نہیں ڈیو پا مرینڈا پا خالص نہیں او دے اندر زمزم دا پانی پا دے خالص پھر بھی نہیں. او دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھڑا چوں نکلدا ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چوں نکلے آئے. باقی سب ندین ہے میں کسے نو دین منن واسطے تیار نہیں. جدو خالص دین ہوئے پھر نخالص پیچھے نہیں نسیدہ. اس واسطے اللہ نے کیا ہے میرے نبی دی زبان چو جو نکلے آؤ گل من لو تسی گمراہ نہیں ہوو گے. کتے لکھے ہے والنجم اذا ہوا اللہ کہندے نے مینوں ٹوٹے ہوئے تارے دی قسم. رب ویکھو کی دی قسم چک رہے ہیں ٹوٹے ہوئے تارے دی قسم. رب نو حق حاصل ہے قسم جی دی مرضی چکے پر مخلوق نو حق حاصل نہیں. وہ ایویں آکھی جائے منو بے بے اللہ رکھی دی قسم منو فلانے دودھ پتر دی قسم اے نہیں. اللہ نے منو ٹوٹے ہوئے تارے دی قسم. اللہ کیوں فرمایا ما ذل صاحبکم وما غوا نہیں تسی گمراہ ہوو گے
साहिबुकुम जिहड़ा तुहाडा साहिब है, तुहाडा हादी है, तुहाडा मुर्शद है, तुहाडा पीर है, ओदे पीछे लगोगे। रब कसम चुक के कह रहे ने तुसी गुमराह नहीं होवोगे, ओदी गल मनोगे तुसी गुमराह नहीं होवोगे। अल्लाह कसमां क्यों चुकना, ओदे पीछे लगिया गुमराह क्यों नहीं होना। फरमाया वमा यंतिकु अनिल हवा, वो अपनी मर्जी ना बोलदा ही नहीं, जदों मैं बुलावा उदों ही बोलदा। इन हुवा इल्ला वाहयु जो दी जबान चो निकलिया कुरान बन गया। 1.25 लाख पैगंबर विचों रब वखरी शान अताई, हर लफज शरीयत बनया जदों सोने ने जबान हलाई। मेरा पीर जदों साडा पीर जदों भी बोले तौहीद दे मोती रोले। सोना गल उदों सी करदा जदों हुंदा सी हुक्म इलाही। इस वास्ते ओदी हर बात दीन है। अल्लाह पाक दिता है सानू दीन कामिल, ओनू वदान कटान दी लोड़ की है। साडे कोल कुरान हदीस चो है, फिर हदाया लियान दी लोड़ की है। फतवे जे कनज कदूरी चो वेखने ने, फिर हदीस कुरान दी लोड़ की है। जिदा दुध खलोना ना मिले यारो, ओनू दही जमान दी लोड़ की है। जदों पढ़ लिया ला इलाहा इल्लल्लाह, फिर गैरां वल जान दी लोड़ की है। जेड़े आप मंगत उन्हां कोल जाके सानू झोलियां फैलान दी लोड़ की है। किसी चीज दी थोड़ नहीं ओदे दर अंदर कुंडे गैरां दे खड़कान दी लोड़ की है। हाजर नाजर हजूर जे हैं ने इत्थे, फिर उच्ची टारां लाण दी लोड़ की है। नबी पाक दे कोल बोल उच्ची, सारे अमल गुआन दी लोड़ की है। हाजर नाजर हजूर जे हैं लद्दे वाले वड़ा चंदर, पीर होर फड़न फड़ान दी लोड़ की है। मुर्दा कबर चो नहीं जे बाहर वेंदा, उत्ते उछाड़े पान दी लोड़ की है। मुर्दियां ते उछाड़े पा के यारो फिर भाबियां कोलों लोहान दी लोड़ की है। कबर जन्नत दोजक दा गड़ा हुंदा है, ये फरमान भुलान दी लोड़ की है। दोजक पिया नू किसे नहीं खान देना, उन्हों पिछों कलान दी लोड़ की है। जन्नत विच किसे नेमत दी थोड़ कोई नहीं, उन्हों पिछों मंगान दी लोड़ की है। जिस जन्नत विच खाना जाए पिछों, उस जन्नत विच जान दी लोड़ की है। अल्लाहु अकबर, जिंदाबाद जिंदाबाद। सोना लिबास सलवार कमीज साडा एवें पेंटा बुशा पाउण दी लोड़ की। अमल पहलियां ते हो जाए ते बड़ी गल है, पसरूरी एवें नवे मसले बनाण दी पहलियां ते अमल कर लईए, कोई नवे बना ला क्यों कारी साहब। इस वास्ते नबी दी जबान दे विचों जो निकले है ओदे ते ईमान ले आएगा। जिथे पैगंबर दी हदीस आ जाए उथे किसे कौल दी लोड़ नहीं रहिंदी। आइए अहले हदीस दा मसलक सुनिए। जिथे मेरे उमर दा फतवा है ते उमर दे फतवे दे सामने हदीस आ जाए, उथे उमर दा फतवे दी लोड़ नहीं, ते मैं किसे मौलवी दा फतवा किवें चलन दियां। हजरत उमर बिन खत्ताब दी अदालत लगी है। आइए सुनिए जरा तवज्जो ना। हजरत उमर बिन खत्ताब दी अदालत लगी है। एक बीबी नू लियांदा जांदा है, ये बीबी पागल है, इन्हें बदकारी कर लई है। ते हजरत उमर आंदे ने इस बीबी नू लै जाओ मदीने तो बाहर जाके रजम कर दे। जदों सहाबा इनू रजम लगे ने करन ते सामने हजरत अली ऊंट पे चार दे ने। अली आंदे ने की लगे हो करन, एह जी औरत नू रजम लग्या कर। फरमाया ते पागल है, पागल ते हद कायम नहीं हुंदी। उन्हें कहा ठीक आंदे हो पे, पर उमर ने फतवा दिता है, फैसला उमर दा। ते हजरत अली आंदे ने मैं उमर दा फतवा वेखा कि मुहम्मद दी हदीस वेखा, मैं नबी दी हदीस वेखा कि उमर दा फतवा वेखा। मैनू ठहर जाओ, मैनू उमर ना गल कर लैन दिओ, फिर इस औरत ते हद कायम करे। अजे हजरत अली मदीने आए, फरमाया उमर जी फतवा तुसी दिता है? जी मैं दिता है। फरमाया पैगंबर दी हदीस है, रूफी अल कलम अनिस सलास, 3 बंदे ऐसे ने जिन्ना तो अल्लाह ने अपनी कलम नू चुक लिया। पहला बंदा अस्सबीयु हत्ता यबलुगा, बच्चा बच्चे को गुनाह सरजद हो जाए। उमर जी ओदे ते हद कायम नहीं हुंदी। मेरे पैगंबर दा फैसला है
دوسرا بندہ النائم حتی استیقظ، ستا بندہ خواب دے اندر گناہ کردا ہے اتوں تک کہ بیدار ہو جائے، ستے بندے تے حد قائم نہیں ہوندی۔ تیسرا بندہ المجنون حتی یفیق، جڑا پاگل بندہ ہے او دے تے حد قائم نہیں ہوندی کہ ٹھیک ہو جائے۔ عمر میں تیرا فتویٰ مننا کہ محمد دی حدیث مننا؟ فیصلہ دے، فیصلہ دے۔ حضرت عمر رضی اللہ، توجہ میرے والی یار، حضرت عمر رضی اللہ تعالیٰ جدو اینی گل کہی تے عمر نے کی کیا ہے کہ میں 22.5 لاکھ مربع میل دا مالک ہاں، میں فتویٰ دے چکی ہاں تے میں ہن اپنا فتویٰ واپس نہیں لے سکتا۔ ایک کوئی حدیث سنائی ہے نا علی نے، کو 2-3 تے نہیں سنائی ہے، وہ بولو تے صحیح یار۔ تے وہابی علماء جڑے نے وہ انیاں حدیثاں سناندے نے، رفع الیدین کرن دی 450 حدیث تے زبیر علی زئی صاحب نے لکھی ہے نا، تے مولانا خالد گرجاخی نے 650 حدیث اپنی کتاب چ لکھی ہے رفع الیدین کرن دی اور نہ کرن دی صحیح سند دے نال حدیث دے ذخیرے چ ایک حدیث بھی موجود نہیں، کرن دی 650 عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہوندی۔ اور دوسرا عموماً علماء نے ایک نماز بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی، میں کہنا ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نبی نے نہیں پڑھی۔ وہ دی بین دلیل 5 حدیثاں بخاری چ نے، مسلم چ 6 حدیثاں نے ہے نے نا، بولو۔ نبی حضرت عبداللہ بن عمر کہندے نے رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے رسول نو اپنی اکھاں نال ویکھیا ہے، آپ نماز نیتن لگے، رکوع جان لگے، رکوع تو اٹھ کے رفع الیدین کردے سن۔ ایویں ہی ہے نا حدیث دے الفاظ، بولو تے صحیح۔ ہن دنیا کائنات سوائے نماز جنازہ تو کوئی نماز ایسی لیاؤ جس دا رکوع نہ ہوئے، جس نماز چ رکوع ہے وہ دے چ رفع الیدین ہے۔ پھر نبی نے کوئی رکعت بھی ایسی نہیں جڑی رفع الیدین کرن تو بغیر پڑھی۔ اہل حدیث علماء نے کیا ہے لعن اللہ المحلل والمحلل لہ، حلالہ کرن والا کروان والا دعا تے لعنت ہے۔ تے مولوی بعد آندے نے، بولو مولوی نہیں نا بعد آندے، بولو تے صحیح یار، کی ہو گیا؟ مولوی فتویٰ دے رہا ہے، اگر کوئی خاوند تے بیوی آ جاندے نے آن کے مسئلہ پوچھتے ہیں میں طلاق کہہ بیٹھا ایک مجلس کے اندر 3 دفعہ طلاق ہو گئی ہے، مولوی صاحب کہیں نے حلالہ کرو، تو بی بی کو سیانی سی نا، انہوں نے کہا مولوی حلالہ کدا تیرا، انہوں نے کہا طلاق اس اترے نے دیتی، حلالہ میرا کرن دے، حلالہ بھی ادا کرے نو پتہ لگے طلاق کی وجہ دی۔ میں کیا جنہیں نبی دی حدیث نو چھڈیا وہ دی عزت بھی محفوظ نہیں رہی، وہ دی عزت دا جنازہ نکل گیا ہے۔ جنہیں پیغمبر دی حدیث نو چھڈیا ہے، نبی دی حدیث نو چھڈیا ہے، تے جنہیں صحابہ دی دشمنی اپنے سینے اچ محفوظ کیتی ہے انہاں تے متراضا مسلط ہو گیا ہے، تے جنہیں نبی دی حدیث نو چھڈیا ہے او دے تے لوگوں حلال دا عذاب مسلط ہو گیا ہے۔ آئیے نبی دی حدیث سن لیجئے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نو ایک حدیث سنائی تے حضرت عمر کہندے نے اللہ اکبر لولا علی لہلک عمر، اگر اج علی نہ ہوندے عمر ہلاک ہو گیا سی۔ ایک حدیث سنائی، بولو ایک حدیث ہی سنائی ہے کہ 2-3 سنائی ہیں؟ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا فتویٰ حدیث دے سامنے چلے آ نہیں، میرے عمر دے کول ایک بندہ اور آندا ہے، آن کے آندا ہے عمر جی مینوں ایک فتویٰ دیو نا، ایک عورت مناس کے حج ادا کر لیندی ہے، حج انہیں مکمل کر لیا ہے، اللہ اکبر کبیرہ، تے آن لگیا طواف الوداع کرید ہے، جدو حرم دے وچوں نکلید ہے حاجی آندے نے طواف الوداع کر دینے، وہ عورت نے طواف الوداع جے کرنا ہے تے انہوں مخصوص ایام شروع ہو گئے نے۔ فرمایا عمر جی وہ عورت طواف الوداع کر کے آئے گی یا کرن تو بغیر آئے گی؟ حضرت عمر آندے نے اتھے ہی رہے، طواف الوداع کر کے آئے، کرن تو بغیر کیوں ہونا سی؟ تے مسئلہ پوچھن والا اگوں آندا جی نبی دی حدیث ہے کہ وہ طواف کرن تو بغیر ہی آ جائے۔ حضرت عمر وہ دل ویکھ کے آندے نے جدو میرے کو مسئلہ پوچھن آیا تینوں حدیث دا علم ہے سی؟ آندا جی منو حدیث دا علم سی۔ جلاد نو کیا کوڑا لے کے آ بھائی؟ فرمایا نو اتنے مدینے دے چوک چ لما پاؤ۔ کہنے لگا جی میرا جرم قصور، میں تھانوں حدیث سنائی ہے، تسی اپنی قیاس اور رائے نہ فتویٰ دیتا ہے تے منو حدیث سنان دے وچ کوڑے مار رہے ہو۔
حضرت عمر رضی اللہ تعالی فرمان لگے تینوں حدیث سنان دے وچ کوڑے نہیں لگا مار، کوڑے تے اس وجہ تو لگا مارن کہ تیرے کو نبی دی حدیث موجود سی، تو عمر دے دروازے تے لہر کیا ہے، کیوں آیا عمر دے دروازے تے؟ اعلان کیتا مسجد نبوی تے منبر تے چڑھ کے، فرمایا یا اہل المدینہ، مدینے دے لوگوں سن لو، آج تو بعد جدے کول نبی دی حدیث موجود ہوئے عمر دے دروازے تے فتوہ لینا آئے گا، عمر انہوں مدینے دے چونکاں جو لمحہ پا کے کوڑے مارے گا۔ تے آج عمر زندہ ہوندے کنے مولوی چونکاں ہی لمکے ہونے سے بول دے اہم مسلک اہل حدیث، جتے پیغمبر دی حدیث آ جائے اتھے کسے دا فتوہ نہیں چلے گا۔ آج مولوی کو جاؤ، مولوی جی حدیث، میں ایک بندے نو حدیث سنائی تے او منو اگواندا جی حدیث ٹھیک ہے، لیکن ساڈے محلے دی ایک مولوی مسجد چ ایک مولوی صاحب رہندے نے، وہ بھی بڑا وڈا ہے عالم ہے، او دے نال مشورہ کر کے دساں گا بھی مننی ہے کہ نہیں۔ گل نہیں سمجھ آ رہی جی؟ کوئی نہ، بالکل آ رہی ہے، پھر مشورہ کراں گا۔ میں کیا تھے مشورے دی گنجائش اما عائشہ دے کول نہیں، میں تیرے مشورے نو کی کراں؟ اٹھاؤ صحیح البخاری کتاب التفسیر، اما جی عائشہ صدیقہ اور دیگر امہات المومنین کٹھیاں ہوئیاں تے آن کے آندیاں نے اللہ دے رسول واسطے کٹھیاں ہوئیاں مطالبہ کرنا ہے کہ کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے، سانو بھی زیور چاہیدا ہے۔ جگاں دے پیر تشریف لے آئے، ویکھیا بیبیاں کٹھیاں ہوئیاں نے، آقا فرماندے نے خیر تے ہے اج کٹھیاں ہوئیاں، اللہ رسول کچھ نہیں فرمایا، جدو تسی کٹھیاں ہو جو کچھ نہ کچھ تے ہوندا ہی ہے، بیبیاں کٹھیاں ہون تے ہوئے کچھ نہ، اللہ رسول نے کوئی گل نہیں فرمایا، کوئی گل ہے؟ اما جی عائشہ فرماندیاں نے سونیا اینا نہیں دسنا تے میں دس دے نہیں ہاں، اسی اج کٹھیاں ہوئیاں وا، کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے، سانو بھی چاہیے۔ آقا فرماندے نے محمد دا گھر تے دنیا دے مال دا مطالبہ، میں ایک مہینہ گھر نہیں آنا۔ 29 دن گزرے، اما عائشہ دے گھر جگاں دے پیر آ گئے، واہ ماں عائشہ میں تیری محبت تو جگ وار دیاں۔ اما جی فرماندیاں نے سونیا تسی فرمایا سی کہ میں ایک مہینہ نہیں ہونا، اج 29 دن ہوئے نے، تسی کر بھی آ گئے ہو، اجے مہینہ نہیں ہویا۔ آقا فرماندے نے عائشہ عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے۔ نبی علیہ السلام اما جی عائشہ دے بستر تے بیٹھ جاندے نے، آسمان تو قرآن لے کے جبریل آ جاندا ہے، سونیا اپنی بیویاں نو کہہ دیو اگر دنیا دا مال چاہیے مال لیندیاں جاؤ، نبی دے گھر چوں نکلدیاں جاؤ، اگر آمینہ دا لال چاہیے پھر دنیا دا مال نہیں ملے گا۔ آقا فرماندے نے عائشہ اپنے باپ ابو بکر نہ مشورہ کریا، تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے؟ سبحان اللہ۔ ہن ذرا غور کرو کدے نہ مشورہ کریا؟ وہ بولو تے صحیح، باپ ابو بکر کوئی عام بندہ تو نہیں نا ہے۔ قرآن دے اور آت دی ورق گردانی کرو، من النبیین والصدیقین، پہلا نمبر قرآن چ کدے؟ نبی دا، دوجا نمبر صدیق دا، ایمان چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، اسلام چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ آئیے کہ چلیے بدر احد خندق خیبر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ آقا دی زندگی چ نبی دے مصلی تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ منبر تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قبر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قبراں پھٹن گیاں، پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اس تو اگے حوض کوثر تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ تے جنت چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اٹھاؤ صحیح البخاری، جدو آقا بیمار ہوندے نے تے آقا پھر کی فرماندے سن؟ مرو ابا بکرن فلیصلی بالناس، فرمایا میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے۔
جدوں بھی آقا بیمار ہوندے مرو ابا بکرن، ایک دفعہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونیا محبوبہ عمر نو کہہ دیو نماز پڑھائے، میرے ابو دی طبیعت بڑی نرم ہے، او دے کو تواڈے مصلے تے کھلوتا نہیں جانا، تسی اس طرح کہو عمر نو کہہ دیو۔ آقا فرماندے نے عائشہ مرو ابا بکرن فلیصلی بالناس، پھر اما جی عائشہ فرماندیاں نے سونیا عمر نو کہہ دیو۔ آقا پھر فرماندے نے عائشہ مرو ابا بکرن فلیصلی بالناس، اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو۔ آقا فرماندے نے عائشہ یا بلا اللہ انکار کر رہا ہے، میں نہیں کہہ رہا، عرشاں تو ڈائریکٹ رب کہہ رہا ہے میرے رب نو میرے مصلے تے ابو بکر تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا۔ حضرت امام بخاری نے بھی اس حدیث دے 27 باب بن چڑے نے، 27 باب، اس حدیث نو 27 مرتبہ صحیح بخاری چ لیا ہے نے کہ نبی تو بعد نبی دے مصلے دا وارث کون ہے؟ اٹھاؤ سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 ہے، سلسلہ سیاح چلام البانی نے اس حدیث نقل کیتا ہے، کتاب السنہ دے اندر سنن نبی داؤد حدیث موجود ہے۔ اٹھاؤ ذرا توجہ فرمانا، آقا علیہ السلام بیمار ہوئے نے، جگاں دے پیر بیمار ہوئے، بلال نے اذان کہی ہے، اذان کہن تو بعد نبی دے حجرے دی باری دے نال آ کے نا بلال آندے نے الصلاۃ الصلاۃ، یہ تو مسئلہ نکلتا ہے کہ خادم امام نو کہہ سکتا ہے بھی نماز دا ٹائم ہو گیا، کاری نو غصہ نہیں کرنا چاہیے، مولوی نو کہہ سکتا ہے بھی مولوی صاحب نماز دا ٹائم ہو گیا۔ بلال کی کہہ رہے ہیں الصلاۃ الصلاۃ، اللہ دے رسول نماز دا ٹائم ہو گیا ہے، تے آقا فرماندے نے بلال میری طبیعت خراب ہے، میرے کولوں نہیں آیا جانا، تسی کہ صحابی نو کہہ دیو نماز پڑھائے۔ بلال نے مسجد نبوی چ نظر ماری، صدیق نظر نہ آئے، عمر نو کیا تو ہی نماز پڑھاؤ۔ عمر مصلے دے کھلوتے تکبیر ہو گئی تے عمر نے کہا اللہ اکبر، عمر دا طبی طور تے آواز اچھا ہے، نال حجرے چ آواز جاندی ہے، میرے آقا دے کنا چ پیندی ہے، نبی دا چہرہ غصے نہ سرخ ہو جاندا ہے۔ آپ آئے اپنی حجرے دی باری دے نال منہ لگا کے نا آقا فرماندے نے لا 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 نہیں نہیں نہیں، این صدیق، صدیق کتھے وے؟ اگوں کوئی جواب نہیں آیا، نماز ہو رہی ہے، نماز مکمل ہوئی ہے، ابو بکر صدیق بھی آ گئے، صحابہ نے سارا واقعہ ابو بکر نو سنایا ہے۔ ابو بکر سدھے حجرہ عائشہ گئے نے، فرمایا ابن ابی قحافہ کتھے گئے سو؟ اللہ دے رسول میں لیٹ ہو گیا وہاں، نماز پڑھی ہے؟ فرمایا نہیں۔ فرمایا ابو بکر صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو۔ ہن ذرا غور کرو ابو بکر دی عظمت ہے۔ جدو اینی گل کہی ابو بکر آندے نے سونے نماز تے عمر نے پڑھا چھڑی ہے۔ فرمایا نہیں ابو بکر تسی دوبارہ پڑھاؤ، تھوڑی فرضی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی۔ فرمایا کیوں؟ آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلے دا وارث میرا صدیق ہے، او صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اما جی عائشہ فرماندیاں نے سونیا تسی فرمایا کہ جا باپ ابو بکر نہ مشورہ کریا، تینو مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے؟ اما جی عائشہ فرماندیاں نے سونیا ایک گل دا جواب تسی دے دیو، میں قرآن تے حدیث سنن تو بعد اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی، میرا ایمان سلامت رہ جائے گا۔ سمجھ آئی جے کوئی نہ؟ جے ماں عائشہ قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر نہ مشورہ کرن جائے، او دا ایمان تے سلامت نہیں رہندا، تو اج حدیث سنن تو بعد اپنے مولوی نہ مشورہ کرے، بولو اپنے خطیب اپنے امام مفتی نہ مشورہ کرے پہ میں حدیث مننی ہے کہ نہیں، تیرا ایمان کیویں سلامت رہے گا؟ اے مسلک اہل حدیث ہے جتھے نبی دی حدیث آ جائے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔
جتھے پیغمبر دی حدیث آ جائے اتھے عمر دا فتویٰ نہیں چلدا۔ آئیے ایک اور حدیث سن لو۔ حضرت عمر دے کول ایک بندہ آندا جی اتھوں ہاتھ کٹیا جائے یہ دیت تے 50 اونٹ ہے، تے جے انگوٹھا کٹیا جائے یہ دیت کنی ہے؟ فرمایا 15 اونٹ۔ اگو آندا جی انگل کٹی جائے یہ دیت کنی ہے؟ فرمایا 10 اونٹ۔ اے انگل کٹی جائے یہ دیت کنی ہے؟ 10 اونٹ۔ اے انگل کٹی جائے یہ دیت کنی ہے؟ 9 اونٹ۔ اے انگل کٹی جائے آندا عمر جی یہ دیت کنی ہے؟ فرمایا 6 اونٹ۔ کنے ہو گئے؟ او بولو، او پتر بھائیو تھلے، او بھائیو تھلے بھائیو، کنی دیت ہوگی؟ زمینداراں جدو فصل جو گھاٹا پے اگلے صاحب ہی بھول جاندے، تھوڑا قصور کون نہیں؟ 50 پورے۔ حضرت عمر نے ایک فتویٰ لکھوایا ہے، فتوے دے اتے تھلے مور لائی ہے، انگلاں دی دیت پا دیتی ہے۔ فرمایا 22.5 لاکھ مربع میل دے اندر جنیاں عدالتاں نے ہر عدالت دے اندر میرا فتویٰ پہنچا دیو، اج تو بعد فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق ہوئے گا۔ ایک قاصد مصر دی عدالت پہنچ دا ہے، مصر دے جج نے حضرت عمر دا فتویٰ پڑھے، پڑھ رہے ہیں تے نال کرسی ڈٹھیے حضرت ابو موسیٰ اشعری دی، نبی دے صحابی دی۔ او دی جدو نظر پئی نا اتے تے آندا فتویٰ منو دیا جائے۔ ابو موسیٰ نے حضرت عمر دا فتویٰ پڑھے تے غصے نہ چہرہ سرخ ہو جاندا ہے، گھوڑا لیندے نے مدینے آوندے نے۔ عمر آندے نے ابو موسیٰ کیویں آئے ہو؟ اے فتویٰ تھوڑا ہے؟ جی میرا ہے۔ تھلے مور سین بھی تھوڑا ہی نے، اے میرے ہی نے۔ اے انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے؟ فرمایا جی میں کیتی ہے۔ فرمایا میں نبی پاک کو حدیث اپنے کنا نہ سنی سی، 5 انگلاں دی دیت برابر ہے، ہر انگل دی دیت 10 اونٹ ہے۔ تے عمر جی تو ہاں انگوٹھے دے 10 15 تے کنگل دے 9 تے ایک دے 6۔ عمر تو کون ہے دیت ود کٹ کرن والا؟ تیرا فتویٰ مننا کہ محمد دی حدیث مننا؟ ذرا غور کرو۔ جدو حضرت عمر نے حدیث سنی تے پسینے چھوٹ گئے، اکھاں چوں آنسو آ گئے، تے فرمان لگے ابو موسیٰ یار مینوں حدیث دا علم نہیں سی، میرے کو پیغمبر دی حدیث دے خلاف فیصلہ ہو گیا ہے۔ کاتب نو منگوایا، فرمایا نبی دی حدیث لکھاؤ۔ ابو موسیٰ نے حدیث لکھائی کہ ہر انگل دی دیت برابر ہے۔ تے تھلے پھر عمر نے نوٹ آپ لے ہے، نوٹ سمجھ دیو نا، اشتہار دے اتے لے آندا نوٹ کھانا پہ ذمہ جماعت ہوگا، اشتہار پڑھیے نہ پڑھیے نوٹ دے پڑھنا ہوتا پھر روٹی لبنی ہے کہ نہیں، بول دے نہیں، اس طرح ہی ہے۔ نوٹ لیا، نوٹ کی کہ آج تو بعد تمام عدالتاں دے اندر فیصلہ کیتا جائے گا فتوی فاروق دے مطابق نہیں، حدیث رسول اللہ دے مطابق کیتا جائے گا۔ ہے ہی مسلک اہل حدیث، جتھے نبی دی حدیث آ جائے اتھے کسی عمر دا فتویٰ نہیں چلدا، کسی مفتی دا کیویں چلے، مولوی امام دا کیویں چلے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ الحمدین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب الميزان ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ جنہ ساتھیاں نے پائی شفقت صاحب اور دیگر انہاں دے رفقا جنہاں نے پروگرام کروایا ہے، اللہ سب دیاں محنتاں قبول فرما۔ اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا۔ میری جماعت دے ناظم ضلع گجرال دے مرکزی جمعیت اہل حدیث دے ناظم حضرت قاری تنویر صاحب بڑے ہی مخلص بھائی نے، اللہ تعالیٰ انہاں دی جوانی چ برکات نازل فرمائے، اور جنہیں دوست احباب بزرگ میرے بھائی بزرگ بچے ماما بہنا بیٹیاں تشریف لے آئیاں، اللہ سب دا آنا قبول فرما، اللہ سب نو دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما، سب دے گناہاں نو درگزر فرما۔ میرے مولا جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما۔ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا، جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما۔ میرے مولا جتنے مسلمان دنیا چ رہ کے شرک و بدعات دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما۔ اللہ سنو شرک و بدعات کو محفوظ فرما، اللہ توحید و سنت دا علم بلند فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا
انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام والحمد للہ رب العالمین.